جملہ پڑھ لگا ہے سانو آندے نہیں جی اے آ نبی نو اپنے وڈے بھرا ورگا من دے سنو وڈے بھرا ورگا چلیا تو مندا ہے گا ساڈے تے ایتھے بندے وڈے بھرا نال لڑ پن تے انہوں ویاہ چ نہیں سادے تے تو کی مثال دے رہے ہیں تینوں شرم نہیں آئی کتھے نبیاں دا سردار تے کتھے وڈا بھرا یار سوچو تے صحیح نا کوئی مثال تے چن کے لبو ایتھے میں جملہ کہوں جدو میں تے رانا عمر تے ملک فیصل تہاڈا کی نام سی بھائی وسیم تے او افضل سارم دا منڈا تے آ کھرل تے آ کاری لیات تے میں تے ملک مائیوں تے علامہ نامر فروقی تارمان ذات یامین آویام اے سارا گروپ اسی باؤ میرا چان اچھا سارے ادھر سنو جدوں جالی دے اگے جائیے تو اتنے ساڈا عقیدہ ویکھ لیں اسی کی کہنے جالے والا مایا ایک سونا
بڑا ایمان والا حضرت گل سننے والی ہے یہ کہندے نے بی بی تیرا خاوند مینوں اپنے گھر لے آیا انہیں مینوں روٹی کھوائی کپڑے پوائے مینوں پتر بنایا ایتھوں میں ایک نقطہ بھی بیان کراں گا لے کے پتر پالنا ہے انہوں اپنیاں بیٹیاں کولوں بھی دور رکھنا ہے انہوں اپنی بیوی کولوں بھی دور رکھنا ہے انہوں پردے دے وچ پابندی چ رکھنا ہے کہ تیری بیوی بھی لے کے پتر پالیا تے پردہ کرے گی تیری بیٹی بھی وہ دے تو پردہ کرے گی سنیے سنیے جب تم کالجوں میں لڑکیاں لڑکے کٹھے پڑھاؤ گے پھر بربادی تو ہوگی اسلام نے تے کیا سکا برا جوان ہو جائے اپنی بہن دی منجی تے نہیں بہ سکدا کمرے چ نہیں جا سکدا اپنی بہن دے نال سو نہیں سکدا کمرے چ کٹھیاں نہیں رہ سکدا سنیے سنیے ذرا دھیان نال جناب یوسف نبی کی آندے مینوں تو پتر بنایا منہ بولیا تے نال جملہ کہندے نے بی بی میں اس مالک دی بھی خیانت نہیں کردا تے اس مالک دی بھی خیانت نہیں کردا تو کسے کر ٹیوشن پڑھائے وہ دی عزت لٹ لینا ہے کسے کر گڈی دا ڈرائیور بنے وہ دی عزت لٹ لینا ہے کسے کر ٹیوشن پڑھاؤن جائے وہ دیاں بیٹیاں دے نمبر کسے نو توڑ دینا ہے کسے دی دکان تو سبزی کر دین جائے تو اپنے مالک دیاں بیٹیاں دے نمبر اگے توڑ دینا ہے سنیے سنیے دھیان نال اللہ کا واسطہ ہے توحید اگر تمہارے دل میں کوئی دیکھے نہ دیکھے محمد دا خدا تے دیکھدا ہے اس کی توحید پکی ہے جو تنہائی میں اپنے مالک کو کہے کہ میرا اللہ مجھے دیکھ رہا ہے وشاب النشا فی عبادت اللہ آئے میں صدقے وسیم بھائی کیسا منظر بن گیا آج کا جلسہ آج کی تقریر میں پل ایک پہ مدارس کے دفعہ میں تقریر کی تھی آج یہ تقریر اپنے دلوں میں لے جاؤ یہ جتنا مجمع ہے اپنے دلوں پہ نقش کر کے لے جاؤ کوئی ماسٹر ہے اپنی عزت نو عزت سمجھے کوئی کسی دا کارڈ ہے تو دی عزت نو سمجھے نمک حرام نہ بنے حضرت یوسف آندے بی بی میں تیرے گھر دا نمک کھادا ہے میں اس گھر دا بھی دیندار نہیں ہونا اس گھر دا بھی دیندار نہیں ہونا کیسا جملہ ذرا سننے والا جملہ ہے ہن جملہ ایمان والا ہے ایتھوں نکلنا کیویں آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں لال شرٹ دھیان کر ادھر بچے پلیز ادھر ویکھ او کڈی سونی میں گل سمجھا رہا ہے انہیں مر جانا سی تو بعد چو کر لیندا اودے نال گل آجا مانگ لے 1 کروڑ روپیہ نام دوں تسی کہنا مولوی کروڑ تو تھلے آ ہی نہیں رہا تے کروڑ دا ہوندا کی ہے ایتھے سیالکوٹ دے پولیک دی مسجد دے نال ایک دکان لو کروڑ دا مرلہ نہیں ہونا تو کروڑ دا ہوندا کی ہے توجہ میرے 1 کروڑ انعام دینا ہے سیالکوٹ چ ایک مفتی ایک پیر ایک سخی ایک وزیر اعلیٰ ایک وزیر اعظم لے آؤ جڑا آواز مار کے آکھے کروڑ لے بھی جاؤ تے دیا جے بھی نہ جدوں مرضی ہوئے دے جیا جے لے آؤ کوئی بندہ جڈا پیر وڈا ہوئے گا اونا ٹائم لینا اوکھا اونا نظرانہ وڈا دینا پے گا جنہ مولوی وڈا ہوئے گا ٹائم بھی اونا اوکھا ملے گا نظرانہ بھی بہتا چاڑنا پوے گا جویں نہ جمینو چاڑنا توجہ میرا فیصل بھائی آندا کوئی نہیں عمر جانے تے میں جانا گل بڑی وڈی ہے دھیان کرے آجے میرے یار میں پیار نہ کہہ گیا یار بیٹھ جا یار اللہ دا واسطہ ہی بیٹھ یار انہوں خدا دا واسطہ انہوں بٹھاؤ ذرا 2 منٹ گل سن دھیان نہ چھدائی ہے کہ پھر چھدائی ہے دھیان کر بڑا وڈا جملہ سی ہے نہ مجمع کوئی بندہ کھڑا ہو کے دسے سیالکوٹ تو لے کے لاہور تک کوئی سخی ہے جنہیں کیا ہوئے جو چانا لے جا بلکہ لوکی ایڈے انترے نے 10,000 دھارا دے دن تے 20 نو 10 دنے تو باچے میرے کو پیسے لین آیا سچی گل کر رہے ہیں اور لوکی 10 دینے تے اکو زیشین شاہی آجا مانگ لے اچھا یار گل سنو جے تسی اللہ نو مندے ہوئے جدو میں شیر پڑھنا ہے نا تے آج اینج تڑپیا جے جی میں بلال کولیاں تے تڑپیا لا ہن میں سٹیج والے ویکھنے نے کیونکہ بہتے اونچے بیٹھے نے تے خالص دیندار نے آ تھلے تے تھوڑا جہا تانوں پتہ نا ماڑے موڑے بیٹھے نے آ اُتے پیور دین دی کریم کھڑی ہے میں ہن ویکھنا انہاں دی آواز اللہ واسطے کیویں نکلدی تے جے نانا اج نکلی اللہ کرے گھر جاندیاں تک بند ہوئے جدو اللہ لی نہیں بولنا تے پھر کہے لی کی بولن ہن میں ویکھنا بولدا ہے جدو میں اشارہ کراں بس جے اللہ دی شان سمجھ آئے پھر پڑھنا ہے پھر سبحان اللہ کہنا ہے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے
दे 3.5 होने वाले ने ते मजमे दा जज्बा आज सरफराज उच्ची पड़ी है पी लो की वाले उच्ची पड़ी आज मांग ले जो कुछ चाहना तेरा हुण कसमे स्टेज तो आवाज आई अल्लाह है मौलवी सी ये ते खट्टिया ही रब दा खांदे ने नहीं ते मौलवियां दे केड़े लूमा चलदियां ने मौलवियां ते चाहिदा सी मेरे तो भी डबल आवाज कर दिया जिन्ने स्टेज ते बने मिलके आज मांग ले जो कुछ चाहना तेरा रब हाँ क्यों शर्माना है हुए गैरां दे क्यों जाना है मेरे मिलने नू लगदा कराया नहीं आ माजिद मैनू देंदा हुंदा मुंदरी मैनू होर दुकान ते ले जाके वाह जिथे खाली सीस दवा लभे और मैं झूठ नहीं बोलता अपने ते फिट करना है और जिन्ना वड्डा पीर ते मौलवी होएगा उन्ना वड्डा उन्नू नजराना चालना पेगा और इको ही है मेरे मिलने नू लगदा